اینے کو ناغے ہو گئے نیں، اوہ ڈردیاں ڈردیاں اج اسی ویڈیو بناندے پئے آں بھئی ناغا تے اک ای نہیں چنگا ہوندا۔ بھئی ایس ٹھڈ دے وچ ککڑی ناغا کرے نا تے آنڈا نہ دیوے تے ولے چھری دے تھلے۔ پر ساڈی اجے بچت ہوئی کھڑی اے۔ اوہ آ تہانوں اک ہور کرنی اے بھئی جیہڑی آ انگل اے نا، ہر بندہ انگل توں ای کم لئی جاندا اے۔ آ انگوٹھا وی اپنے ہتھ نال اے۔ ہاں۔ تے کدی انگوٹھا وی لائی آؤ۔ تے اج لہری آپاں نوں سناندا اے ہڈ واپریاں گلاں۔ دسو جی ایہناں بھراواں نوں۔ تسی وی اوس لے آندے ہو۔ قاری صاحب، ساڈے نال دا پنڈ اے۔ اج توں 10 سال پہلے دی گل اے بھئی اوہ نا لوک سادے جیہے لوک ہوندے ہن، باہر ای یعنی کہ وپار کرنا تے باہر اوہناں دے ذہن چ کونی چورا چاری دی گل ہوندی اے۔ کھلے جیہے لوک ہن۔ اوہ اک بندہ، اوہنے باہر آڑھت دی روں جیہیاں دھکاں چڑھیاں پیاں۔ اوہ جناب چھوہراں نے صلاح کیتی کہ میاں، ایہہ تے گھر باہر جاندا ہوندا اے تے ایہہ روں دا کوئی حساب لائیے۔ اوہ تن جنے پئے، کوئی دو ترے پھیرے لے گئے۔ جس چوتھے پھیرے آئے نا، اوہ میاں اوہنے ویکھ لیا۔ اوہنے للکریا للکریا تے دو جنے تاں مطلب اے بھج گئے۔ تے جس اگوں پچھوں بندہ نکلے نا، تے ایہنوں ہن جاگہ کونا کتے جاون دی۔ ایہہ جناب پنڈ دے وچ ٹویا تے اوہ ٹوئے نوں وڑ گیا۔ سردیاں دے دن ہن، بندے ہن اتے کھلے۔ تے جیہڑا بندہ اگاں ہووے، اوہنوں آکھے، اگاں نیڑے نہ آویں، میں فائر مار دیساں۔ ہاں، میں گولی مار۔ میں گولی مار دیساں۔ اوہ اک چھوہر چھتر، اوہنے آکھیا، یار، مڑ ویکھی جاسی، کتنیاں کو گولیاں مارسی۔ ہاں، اوہنے ہمت کیتی، وچ وڑ گیا۔ اوہ جناب جس وچ وڑیا، اوہنے پھڑ لیا۔ پھڑ کے باہر لایا تے بندیاں پچھیا بھئی یار، اوہ جو ڈراوا دیندا پیا، ہاں، فائر مارن دا، تے تیری جرأت، اینی جرأت توں کر دتی بھئی اوہنوں وچ مگر وگ گیا۔ آپ تے جا کے پھڑ لئے۔ آپ جا کے پھڑ لئے۔ اوہنے آکھیا جی میں تہانوں گل دسنا بھئی اگے وی ایہنے اک تھاں تے ایویں چوری کیتی اے۔ تے اوتھے وی ایہنے آکھیا، ہٹ جاؤ، میں تہانوں فائر مار دینا اے۔ اچھا۔ تے جس ویلے اوہناں پھڑیا تے اگوں داتری دا وجا۔ واہ بھائی واہ، ایویں رکھ۔ ہور کوئی اج کل آ چوروکاری ہلی ہوئی، ایہدی گل سناؤ۔ چوروکاری ہلی ہوئی۔ اج کل دی چوروکاری کی اے تے اگے بھلے دور وچ کیویں چوری ہوندی اے؟ بھلے دور وچ اج توں 10 سالاں دی مڑ تہانوں سنا دینا۔ ہاں، سناؤ پھر۔ بھئی آ نال دے پنڈ چوری ہوئی اے، تے اوہدے چار بیلیاں صلاح کیتی اوہناں۔ اک بیلی دی شادی آہی۔ تے اوہ جیہڑے دوئے دو ترے بیلی آ نا دو، اوہناں آکھیا، بھائی توں ٹینشن نہیں لینی۔ ہاں۔ پیسے ولوں اسی تینوں نہیں تھڑن دیندے۔ ہاں۔ اوہناں آکھیا، چلو ویکھ لیسیں، انج تے سارے ای آہندے نیں۔ ہاں۔ لیکن ویلے سر کم کوئی کوئی ہوندا۔ کوئی کوئی۔ اوہناں دے ذہن وچ ٹارگٹ آ بھئی سجا ہتھ مارنا اے۔ ہاں۔ تے آ بیلی نوں راضی، بیلی نوں راضی کر لیسیں۔ اوہ جناب والا اوہناں دو جنے صلاح کیتی۔ اوہ نال دے پنڈ وچ اک اوہناں ملاقات کیتی تے اوہ بندہ اٹھدا تہجد پڑھن۔ تے اوہناں جناب اوہدا پیچھا کیتا۔ اوہ تہجد پڑھن جا اٹھیا نا، تے اوہناں راہ وچ نا بازار پھڑ کے نا پیسے کھوہ لئے۔ بھج گئے۔ اوہنے مڑ اگاں مسیتے تاں آؤنا ہا، پیسے تاں کھس لیندے، لیکن اوہنے مسیتے آؤنا ہا۔ اوہ مسیتے آیا تے اوہ مطلب اوہنے اذان توں تہجد دی دتی تے بندے آئے تے مڑ اوہنے رولا رولا دسیا بھئی اج میرے نال گل ہو گئی۔ تے اوہ بندیاں آکھیا، یار، بڑا افسوس ہویا اے بھئی یار، توں نماز پڑھن نکلیا تے تینوں راہ وچ ای چھوہراں یا چوراں لٹ لیا۔ لٹ لیا۔ ایس ٹائم میں چور اوہناں کدوں آیا؟ کوئی چھوہراں چھتراں دا کم ہونا اے۔ ہاں۔ اوہ جناب اک چور تاں بھج گیا۔ جیہڑا دوسرا چور اے نا، اوہ چار چفیرے پنڈ دے چکر لا کے نا واہیاں دے، تے پیر اوویں چگلے ہوئے تے مسیتے ای آ گیا۔ جیہدے پیسے کھسے اوہناں نوں پیا کہ کی ہویا جی، کی ہویا، کی ہویا؟ اوہ کوئی تیرے رنگے سیانے نمازی بیٹھے نیں، اوہناں آکھیا پھڑ لو ایہنوں۔ ہاں۔ ایہہ عید تے کدی نہیں مسیتے آیا۔ ہاں۔ تے اج ایہہ تہجد تلے کیویں آیا؟ کیویں آیا؟ چوری ہوئی۔ چوری، اوہناں پھڑ لیا میاں۔ اوہناں پھڑ کے جناب دو تن سٹیاں تے اوہناں آکھیا اسی آئے۔ اسی آئے، پیسے پچھے رکھ آئے۔ پیسے پچھے رکھ آئے، نال دے کول آئے۔ اوہ جناب اوہناں آکھیا ٹھیک اے۔ جناب جیہنوں اوہناں کارا بیلی نوں کیتا ہویا، ہاں۔ اوہ اوتھے پیا اڈیکے۔ ہاں۔ اوہ اوتھے صبح جناب ہار ہور پا کے بیٹھا ایہناں دے انتظار وچ۔ پیسے لے کے آؤندے۔ پیسے لے کے آؤندے نیں۔ ایدھروں نمبردار دا سنیہا وگ گیا کہ لاڑے نوں آکھ اک واری ڈیرے آوے، منجیاں ڈٹھیاں پئیاں نیں، پریں کرنی اے۔ پریں کرنی اے۔ لاڑا ڈیرے سی۔ لاڑا ڈیرے آیا بیٹھا۔ ہاں۔ الٹا جناب اوہ لاڑے دے گل اوہناں ویل پا دتا۔ ویل پا دتا۔ اک چھوٹا جیہا پنڈ آ، تے بارش دی وجہ توں نا اس پنڈ دے وچ سیلاب آ گیا۔ اللہ۔ جس سیلاب آ گیا نا، اوہ جناب پنڈ دی آبادی آہی 150۔ اوہ سارے ڈبن لگ پئے۔ اوہ جناب ریسکیو والیاں نوں اوہناں بلایا تے ریسکیو والے ہیلی کاپٹر نال لے آندا۔ اوہ ایدھوں کڈھن، پار لگاون، اودوں مڑ اوہ چڑھن تے مڑ ایدھے آ جاون دوسری سائیڈ تے۔ اللہ۔ اوہ جناب اوہناں بڑے ریسکیو والے پریشان ہوئے بھئی 150 دی بجائے اسی 500 بندہ کڈھی کھلے آں۔ ایہہ مکدے ہی نہیں۔ ایہہ مکدے نہیں پئے۔ اوہناں اوہ سرپنچ جیہڑا پنڈاں چ ہوندا نمبردار بنیا، اوہناں سدیا بھئی یار پنڈ دی آبادی کنی؟ اوہنے آکھیا جی 150۔ ہاں۔ تے اوہنے آکھیا بندہ اسی 500 کڈھی کھلے آں۔ اللہ۔ اوہ جیہڑا سرپنچ آ نمبردار، اوہ ہسن لگ پیا، اوہنے آکھیا جی تسی ہسدے نے، سانوں سدھی گل کیوں نہیں کردے نے؟ ہاں۔ اوہنے آکھیا جی تہانوں سدھی گل کی کراں، پنڈ والے جے نے ہیلی کاپٹر ویکھیا پہلی دفعہ۔ اللہ۔ تے جنوں چھڈ کے آؤندے نے پار، اوہ ایدھوں دی فیر دوبارہ آ جاندا اے۔ اوہ جھوٹیاں تے ہویا کھلا۔ اوہ جھوٹیاں تے ہویا کھلا اے۔ تے اوہنے آکھیا صحیح پچھو تے میں آپ تری دفعہ آیا۔ میں آپ تری دفعہ تری واری آیا۔ اک جناب والا نا ہیلی کاپٹر تے ہن 10 جیہڑے ہن نا، ایہہ بلوچی تے اک پٹھان ہیٹھاں لٹکے ہوئے۔ اللہ۔ تے اوہ ہیلی کاپٹر جیہڑا نا جھولے مارن لگ پیا۔ اللہ۔ تے پائلٹ نے اعلان کیتا بھئی تہاڈے چوں اک بندہ قربانی دیوے نا، ہاں، تے فیر ایہہ کم بچ سکدا، نہیں تے سارے جاسن۔ سارے جاسن۔ اوہ پٹھان نے، بلوچیاں نے پٹھان ولوں ویکھیا۔ اللہ۔ پٹھان آکھیا قربانی دینے آں۔ اللہ۔ پر اک ساڈی شرط اے۔ اللہ۔ اوہ بلوچیاں آکھیا بھئی شرط دسو۔ اللہ۔ اوہناں آکھیا شرط ایہہ اے کہ میں قربانی دینا، اللہ، تے تسی تاڑیاں مارو۔ اللہ۔ بلوچیاں نے یار تاڑیاں ماریاں، اللہ، تے اوہ تھلے جا پئے، اللہ۔ پٹھان اتے ہسے پئے۔ ہاں۔ اوہناں آکھیا ہسدا کیوں پیا؟ اوہنے آکھیا جیہڑا دماغ اے نا، ایہہ نسوار وچ اے، لمی شلوار وچ نہیں۔ گل ٹھیک اے۔ واہ لہری واہ، واہ لہری واہ۔ ہاں؟ گل ٹھیک۔ ہوٹل والی اک گل سنا دے۔ آ ہوٹل تے گئے ڈاکٹر صاحب چار بیلی، کھانا اوہناں کھا لیا۔ تے جس بل the time آیا نا، ہاں، تے کوئی آکھے میں دینا، کوئی آکھے میں دینا۔ اوہ، ہاں، سردار بڑا خوش اے بھئی یار ایہناں چوں بیلیاں دا اینا پیار تے محبت۔ ہاں۔ بل کوئی آہندا میں دینا، کوئی آہندا میں دینا۔ ڈاکٹر صاحب، اوہناں تاں کیتی ہوئی صلاح۔ ہاں۔ اوہ اک بیلی بولیا، اوہنے آکھیا، یار، بل اس طرح کرنے آں بھئی جیہڑا ایس ہوٹل دا چکر لانے آں، جیہڑا پہلے آ جاوے، بل اوہ دے۔ اللہ۔ اوہ ہوٹل دا سردار، اوہنوں اوہناں آکھیا، تسی جی وسل مارنی اے، سیٹی مارنی اے، اسی بھج پونا اے۔ اللہ۔ تے جیہڑا پہلے آوے، بل اوہ دے دے۔ اوہ جناب سردار نے وسل ماری، سارے بھج وگے۔ اوہناں آؤنا کیا واپس؟ ہاں۔ اوہ تاں اگے ہی نکل گئے۔ ہاں۔ سردار اوتھے پیا اڈیکے۔ سردار پیا آکھے پتہ نہیں کون جتیا اے تے بل کاں دینا۔ کاں دینا۔ واہ جی، لہری صاحب، لہری صاحب، بڑیاں گلاں جی اج۔ کیا بات ہے جی۔ پرانا بندہ ہے لہری۔ پرانا بندہ ہے لہری، ہاں۔ ہاں۔ پرانا بندہ۔ ہور کوئی اخیر دے وچ؟ اخیر وچ کی، اوہ اک پٹھان نے مرغیاں رکھیاں ہوئیاں ہن۔ تے اوہ صرف دانا کھاندیاں نیں، انڈا کونی دیندیاں۔ تے پٹھان دانے پا پا کے اکیا پیا، اوہنے آکھیا، ایہناں سردیاں چ تساں انڈے نہیں دیندے، تے دینے کیہڑے موسم وچ؟ ہاں۔ اوہ پٹھان آکھیا، میں ہن جاندا پیاں تے میرے آون توں پہلے نا ہر مرغی دو دو انڈے دیوے، نہیں تے میں ذبح کر دے۔ صحیح۔ اوہ پٹھان آیا تے ہر مرغی نے دو دو انڈے دتے، لیکن اک مرغی نے اک انڈا دتا۔ پٹھان نوں بڑا غصہ آیا، اوہنے آکھیا، ساریاں دو دو انڈے دتے، توں اک کیوں دتا اے؟ اوہنے آکھیا، خان صاحب، ایہہ وی میں تیرے ڈر توں دتا، لیکن ہاں میں مرغا۔